بنا کے تحریک لبیک یا رسول اللہ، بھائی رضوی شیر غیراں نوں نتھ اے۔ جیہڑا لبیک دا نعرہ ہتھ چک کے لاوے، سمجھے اوہدی کنڈ تے نبی دا ہتھ اے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمامی دوست احباب، محبت نال، پیار نال، خلوص نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ مبارکباد دے مستحق نیں میرے محترم بھائی حاجی محمد عرفان صاحب، فوجی کامران صاحب، انہاں نے ایڈی سوہنی محفل پاک دا اہتمام، انتظام کیتا۔ اللہ تعالیٰ ذکر مصطفیٰ دی محفل نوں اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے اور قبول فرما کے فوجی صاحب نوں اللہ صحت آلی، تندرستی آلی اللہ زندگی عطا فرمائے۔ اور ذکر مصطفیٰ دا صدقہ اللہ انہاں نوں حیاتی والا بیٹا وی عطا فرمائے۔ تناں بھائیاں نوں اللہ تبارک و تعالیٰ اولاد نرینہ، نیک صالحہ بیٹی اللہ تبارک و تعالیٰ عطا فرمائے۔ حاضرین محفل دے اندر جیہڑے دوست احباب بے اولاد نیں، اللہ تعالیٰ انہاں نوں وی اولاد نرینہ عطا فرمائے۔ جیہڑے پریشان نیں، انہاں دیاں اللہ پریشانیاں نوں دور فرمائے۔ میرے توں قبل پاکستان دا اک عظیم نام، میرے محترم چھوٹے بھائی قاری ذیشان حنیف قادری صاحب، بڑی سوہنی آواز دے نال اللہ تبارک و تعالیٰ دے قرآن پاک دی تلاوت فرما رہے سن اور تساں محبت دے نال سنیا۔ واقعی ساڈے دلاں نوں سکون ملیا ہوئے گا، کیونکہ ایمان والا جدوں قرآن سندا ہے تے اوہدے دل وچ ٹھنڈ پے جاندی ہے۔ جے تہاڈے دلاں وچ ٹھنڈ پئی تے اچی دنے کہہ چھڈو، سبحان اللہ۔ سبحان اللہ کہن نال تاں کوئی خرچہ نہیں ہوندا بندے دا، نہ کوئی بندے دی کوئی چیز جاندی ہے، نہ کوئی بیمار ہون دا خدشہ ہوندا ہے، بلکہ سبحان اللہ کہن دے نال تے اللہ تبارک و تعالیٰ اپنے ذکر دے صدقے لکھاں بیماریاں ساڈیاں دور فرما دے۔ سوہنے نبی دا ذکر ہے، سوہنے انداز دے نال چند گلاں تہاڈے نال میں کرنیاں نیں۔ قرآن پاک دا تھوڑا جیہا حصہ تہاڈے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ رب العالمین نے فرمایا، قل إن كنتم تحبون الله۔ اے میرے پیارے نبی، اے حبیب، تساں اعلان فرما دیو، تساں کہہ دیو۔ انج لگدا ہے کہ زبان مصطفیٰ دے وچوں نکلے ہوئے جملے نیں کیہڑے رب نوں وی چنگے لگدے نیں۔ بھئی، کوئی بندہ بولدا پیا ہووے، کوئی نعت پڑھدا پیا ہووے، کوئی قرآن پاک دی تلاوت کردا ہووے، تے اک بندہ اٹھ کے کہوے، جی اک شعر ہور سنا دیو، یا اک آیات جیہڑی قرآن پاک دی اور پڑھ دیو، پتہ انج چلدا اے کہ اس بندے دی زبان دے وچوں جیہڑی اوہ نعت پڑھ رہیا اے، قرآن پڑھ رہیا اے، اس بندے نوں سکون آ رہیا اے، اس واسطے تے اوہ کہہ رہیا، یار اک ہور پڑھ چھڈ۔ تے جدوں رب بار بار کہندا ہووے گا، قل ان کنتم، سوہنیا تسی کہہ چھڈو، تساں اعلان کر دیو۔ یا اللہ، کاہدا اعلان کر دیواں؟ فرمایا کہ ان کنتم تحبون اللہ، ایہہ جیہڑے میرے نال محبت کردے نیں، میرے نال پیار کردے نیں، میرا پیار اپنے دلاں دے اندر رکھدے نیں۔ فرمایا کہ سوہنیا، انہاں نوں اعلان کر دے، فاتبعونی، تیرے تابعدار بن جان۔ جیہڑے اللہ نال محبت کردے نیں، اللہ نال پیار کردے نیں، اللہ نے کی فرمایا؟ فاتبعونی، سوہنیا تیرے تابعدار بن جان، تیرے سچے غلام بن جان، تیرے نوکر بن جان۔ یا اللہ، جے اگر میرے نوکر بن جان گے، میرے غلام بن جان گے، میرے تابعدار بن جان گے، فیر انہاں نوں انعام کی ملے گا؟ اللہ کہندا، یحببکم اللہ، میں رب ہو کے انہاں نال پیار کراں۔ رب کنہاں نال پیار کرے گا؟ جیہڑے مصطفیٰ دے تابعدار نیں، جیہڑے حضور دے کمی نیں، جیہڑے حضور دے نوکر نیں، جیہڑے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی اطاعت کردے نیں، حضور دی تابعداری کردے نیں۔ لبیک والیا، تہانوں مبارک ہووے، اللہ دی عزت دی قسم اے، راتیں سوندے ہو، زبان دے اُتے فیر وی ترانے مصطفیٰ دے نیں، صبح اٹھدے ہو۔ ہے کہ نہیں ہے؟ ساڈے نکے نکے بچے نیں جیہڑے، الحمدللہ، انہاں دے سامنے وی نا کدوں بابا جی دی تصویر ہی آ جاوے نا، تے بابا جی ٹی وی دے اندر ہوون، تے اوہ نکے نکے بچے نیں جیہڑے، قاری صاحب، اوہ وی ہتھ چک کے نا، لبیک، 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 تے نعرے لگاندے نیں۔ وجہ کیا ہے؟ ایہہ تے پہچان ہے کنہاں دی؟ جیہڑے میرے پاک نبی دے سچے غلام ہیگے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نیں، آپ دے والد گرامی احد دے اندر شہید ہو گئے۔ تے حضرت جابر دے نا سر تے قرضہ بڑا چڑھ گیا۔ اک اک وال اک جیہڑا قرضے دے اندر ڈب گیا۔ بڑے پریشان نیں۔ کھجوراں دے اک باغ گئے تے قرضہ وی یہودیاں دا دینا اے۔ تے جیہڑا قرضہ آ کے منگدا اے نا، میرے نبی دا غلام کہندا اے کہ یار، آ میریاں کھجوراں نیں، پک لین تے، جدوں پک گئیاں نا، میں کھجوراں لاہ لئیاں، تے فیر تہانوں میں جیہڑا قرضہ تہاڈے کولوں لیا اے، اس نوں ادا کر دیاں گا۔ ساڈے پنڈاں وچ وی ایویں، اسی کہنے یا ہاڑی تے دیاں گے یا ساونی تے دیاں گے، جھونا آ گیا تے فیر دے دیاں گے، جے کنک آ گئی تے فیر دے دیاں گے۔ ہیں، کسے نے کوئی قرضہ لینا ہووے، ایتھے چلو ہلدی ہلدی دی وی گل کر لینے آں۔ اللہ تعالیٰ تہاڈی ہلدی دے اندر وی برکت پاوے، آکھو آمین۔ ہن تے اچی آمین کہہ دیو، ہن تے تہاڈی گل آ گئی اے۔ کیوں قاری صاحب؟ اللہ اکبر۔ کھجوراں لگیاں سن۔ آپ نے آکھیا بھئی کھجوراں پک گئیاں، جدوں کھجوراں گئیاں آ، فیر تہاڈا قرضہ دا گیا سارا چکا۔ اللہ اکبر۔ کھجوراں دا موسم آیا، کھجوراں اتریاں۔ حضرت جابر بن عبداللہ آپ کہندے نیں کہ 11 گنا زیادہ وی کھجوراں میریاں ہوندیاں، جیہڑیاں اتریاں نیں، اس توں 11 گنا زیادہ مزید کھجوراں ہوندیاں۔ تے جابر کہندے نیں کہ میرا قرضہ نہیں سی اترنا۔ میں یاراں نال گل کیتی، برادری نال گل کیتی، کسے نے میری گل نہ سنی۔ اللہ اکبر، کسے نے میری گل نہ سنی۔ او جدوں بندہ یار غریبی آ جائے، امتحان آ جائے، اودوں اپنے وی ساتھ چھڈ دیندے نیں، اودوں سجن بیلی وی رستے بدل بدل کے آندے نیں۔ کدھرے دنیا دے دروازے بند ہو گئے، جابر بن عبداللہ صحابیِ رسول سی، مصطفیٰ دے دروازے تے آ گیا۔ دنیا دے دروازے بند ہوئے، مصطفیٰ دا دروازہ تے کھلا ہے نا۔ درداں دے ہون چارے سرکار دے بوہے تے، آ جان غم دے مارے سرکار دے بوہے تے۔ میرے نبی سے گر قطرہ کسی نے مانگا، دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں۔ اعلیٰ حضرت دا کلام ہے کیہڑا، نہ تے کوئی ہر بندہ پڑھ سکدا ہے۔ ہن در بے، ایہدا مطلب کی ہے؟ در علیحدہ ہے، بے بہا علیحدہ ہے۔ در دا معنی ہوندا ہے ہیرا، اک معنی ایہہ وی آندا ہے۔ تو اعلیٰ حضرت نے لکھا، اگر کوئی میرے مصطفیٰ کے دروازے پر آ جائے، میرے نبی کی چوکھٹ پر آ جائے، میرے آقا نظرِ رحمت فرما دے، تو پھر در بے بہا دیے ہیں۔ میرے آقا کی چوکھٹ وہ ہے کہ حضور علیہ الصلوٰۃ والسلام نظرِ رحمت فرما دے تو پھر دریا بھی تے در بے بھی بہا دے۔ اللہ اکبر۔ حضرت جابر بن عبداللہ حضور دی بارگاہ وچ آئے، عرض کردے نیں، سوہنیا، کھلے بوہے ویکھ کے تیرے دوارے آ گئے۔ سن غماں دیا محرما، درداں دے مارے آ گئے۔ عرض کردا، سوہنیا، قرضہ بڑا ہے، کھجوراں تھوڑیاں نیں، قرضے آلے تنگ کردے نیں۔ میرے پاک نبی نے ایہہ نہیں آکھیا، عبدالرحمن توں ایہدے نال چلا جا، بلال توں ایہدے نال چلا جا، عمر توں ایہدے نال چلا جا۔ میرے پاک نبی نے فرمایا، میرے غلام رک، اج میں اللہ دا پیارا نبی تیرے نال یہودی دے بوہے تے جانا، جیہدا توں قرضہ ادا کرنا۔ میں جانا تیرے نال۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام حضرت جابر دے اگے اگے، حضور دا غلام ہے کیہڑا، پچھے پچھے یہودی دے دروازے تے گئے۔ میرے پاک نبی نے فرمایا، بندہ غلط نہیں، بڑا بندہ چنگا ہے، نیک ہے، امانت دے اندر خیانت کیہڑی نہیں کردا، کوئی دغا بازی تے دھوکے بازی کیہڑا نہیں کردا۔ میں محمد ضمانت دینا، تھوڑے لے لے، باقی فیر لے لئیں۔ یہودی کہن لگیا، سوہنیا، تسی سچے ہو، لیکن میں تے سارے اکو واری لینے نیں۔ اسی تے اکو واری لینے نیں۔ دریائے رحمت جوش وچ آیا۔ تیرے سالیو، میرے آقا دی رحمت جوش وچ آئی۔ جدوں اوہنے کہیا نا اکو واری لینے نیں تے سارے لینے نیں، میرے پاک نبی نے فرمایا، اچھا فیر کل آ جاویں، سارے ہی لے لویں۔ کل آ جائیں، سارے ہی لے لویں۔ صبح ہوئی، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جابر! جی سوہنا۔ کھجوراں توڑ کے رکھ دیویں، ڈھیر بنا کے رکھ دیویں، اتے دیویں کپڑا پا، تے جدوں تک میں نہ آواں، اودوں تک کسے نوں کھجوراں نہ دیویں، بھاویں جتنا مرضی کسے دا قرضہ دینا ہے۔ اللہ اکبر۔ ہن صبح ڈھیر لگ گیا کھجوراں دا۔ حضرت جابر نے کپڑا دتا پا۔ ادھروں میرے آقا علیہ الصلوٰۃ والسلام حضرت جابر دے نال جا رہے نیں۔ جابر دے باغ دے اندر میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ایہہ نہیں آکھیا کہ اے جابر ایتھے صوفہ لے کے آ، اے جابر ایتھے چٹائی لے کے آ، اے جابر ایتھے کوئی کیہڑی اعلیٰ قسم دا، ایہہ کیہڑا سٹیج ہے، کیہڑا اینوں سجا۔ رب عزت دی قسم ہے، او حدیثاں دے وچ الفاظ نیں، میرے پاک نبی کچی مٹی دے اتے بہہ گئے۔ تھلے بہہ گئے۔ حضور تشریف فرما۔ میرے آقا نے فرمایا، جابر بلا فیر جنہوں بلانا ای، جنہاں دا قرضہ دینا ہے، بلا ساریاں نوں۔ ہائے ہائے ہائے، بلا لے ساریاں نوں۔ تے فیر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام کیہڑا، مسلمان بھائیو، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے ساریاں نوں بلا لیا۔ جنہاں جنہاں دا قرضہ دینا سی، سارے نے کیہڑے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلام دی جدوں آواز گئی، سارے نے کیہڑے آ گئے نیں۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نیں، اے مدینے دے تاجدارا، جنہاں جنہاں دا میں قرضہ دینا ہے، او لوگ نے کیہڑے آ گئے نیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جابر، انہاں نوں کہہ لائن بنا کے کھڑے ہو جان، اک پاسے کھجوراں تے توں بہہ جا، ایہہ جداں جنا قرضہ دینا اے، اوہ کھجوراں تول تول کے دتی جا، میں اللہ دا نبی بیٹھا واں۔ کھجوراں تول تول کے دتی جا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نیں، میں کھجوراں تول تول کے دتی جانا۔ سوہنیا، ایہدا قرضہ وی پورا ہو گیا، ایہدا قرضہ وی کیہڑا پورا ہو گیا، ایہدا قرضہ وی کیہڑا پورا ہو گیا۔ جدوں سارے جنہاں نے قرضہ لینا سی کھجوراں تول تول کے، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلام حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے دے دتیاں۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے جابر، انج کر، ہن 4 کلو یا 5 کلو انہاں نوں زیادہ اضافی کھجوراں وی دے دے، کجھ نہیں ہوندا۔ انہاں نوں اضافی کھجوراں وی دے دے، کجھ وی نہیں ہوندا۔ حضرت جابر نے کھجوراں اضافی 4-4، 5-5 کلو دے دتیاں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سارے قرضے داراں نوں دے دتیاں؟ جی سوہنیا، دے دتیاں نیں۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، لے بھئی جابر، ہن میں چلیا مسجد نوں۔ کدی اسی وی مسجد ولے ٹر پیا کریے۔ ہیں؟ اللہ سانوں توفیق دیوے، آکھو آمین۔ چوک وچ بہہ کے اسی قیاس آرائیاں کردے رہنے آں، مولوی انج، مولوی انج، قاری انج، حافظ انج، او پیر انج، فلانا پیر انج، او انج کھاندا، او انج کھاندا اے۔ اے سارے حساب و کتاب اوتھے بہہ کے لا دینے آں۔ او اک وقت آنا اے جدوں ہر بندے دا حساب ہونا اے، ہر بندے دا حساب ہونا اے۔ اوتھے نہ کوئی ڈنڈی وجے گی، اوتھے نہ کوئی جھوک وجے گی، اوتھے نہ کوئی تیرا اے دنیا دار سفارشی ہووے گا، بلکہ اب دار عمل یہ ہے، پھر دار جزا ہوگا۔ اب دار عمل یہ ہے، پھر دار جزا ہوگا۔ اور جب فیصلہ کرنے کو خود آپ خدا ہوگا۔ جانا نا اسی اوتھے۔ بھائی صاحب، تے فیر جے جانا اے تے تیاری کیوں نہیں؟ حضور نے فرمایا، میں مسجد چ چلیا تے ہن مینوں مسجد جا کے رپورٹ دینی اے۔ جدوں میں آیا ساں کھجوراں اودوں زیادہ سن یا جدوں میں گیا مسجد نوں کھجوراں اودوں زیادہ نیں؟ بھئی پہلے کھجوراں زیادہ ہونیاں چاہیدیاں سن، کیونکہ انہاں دے وچوں جنہاں نے قرضہ لیا، جنہاں دا قرضہ دینا سی، اوہ قرضے آلیاں نوں کھجوراں نیں کیہڑیاں دتیاں گئیاں۔ لیکن واللہ، یہ میرے آقا کا شان ہے، میرے نبی کا مقام ہے، میرے نبی کا معجزہ ہے۔ حضور مسجد دے اندر چلے گئے۔ حضرت جابر بن عبداللہ جدوں مسجد دے اندر گئے نا، تے ہتھ جوڑ کے عرض کردے نیں، سوہنیا، میں تول تول کے گیا تھک، لیکن سوہنیا، جدوں تسی گئے سو، اودوں کھجوراں گھٹ سن، جدوں آئے ہو، کھجوراں ودھ گئیاں۔ ہائے ہائے، کھجوراں ودھ گئیاں۔ ہن کھجوراں ودھ گئیاں نیں۔ اللہ اکبر۔ میرے کریم آقا علیہ السلام نے اگے کی فرمایا؟ حضور نے فرمایا کہ او جابر، انج کر، ایہہ گل نا کیہڑی جا کے حضرت عمر نوں وی دس کے آ۔ اگر ایہہ گل حضرت عمر نوں توں دسیں گا نا، تے حضرت عمر راضی ہون گے، خوش ہون گے۔ حضرت جابر بن عبداللہ حضرت عمر دے کول گئے تے آکھیا کہ جدوں حضور گئے کھجوراں تھوڑیاں، جدوں واپس آئے اودوں کھجوراں زیادہ، میں ساریاں دا قرضہ دتا اتار۔ اے عمر، پہلے کھجوراں دیکھدا ساں، انج لگدا سی کہ 11 گنا انہاں توں کھجوراں زیادہ وی ہوون، میرا قرضہ کیہڑا نہیں اترنا۔ تے حضرت عمر نے جدوں ایہہ گل سنی نا، سنیا جے، جدوں ایہہ گل سنی، حضرت عمر دیاں اکھاں دے اندر چمک آ گئی، چہرے تے مسکراہٹ آ گئی۔ اللہ اکبر۔ حضرت عمر مسکرا کے کہن لگے، اے جابر، توں تاں ہن پیا رپورٹ دینا ایں نا، جدوں اللہ تعالیٰ دا نبی تیرے نال ٹریا اے نا، صحابہ کولوں پچھ کے ویکھ لے، میں تاں اودوں ہی کہہ دتا سی۔ اج ساریاں رحمتاں حضرت جابر دے گھر وچ۔ ہائے، اج ساریاں رحمتاں حضرت جابر دے گھر وچ ہو جانیاں۔ میں تے اودوں ہی دس دتا سی۔ ایہہ عقیدہ کیہدا ہیگا اے؟ بولو۔ ہیں؟ اللہ والے فوجی صاحب the time ایہو ہوندا کہ میاں اسی تاں ڈاہڈا ٹائم لا ہی نہیں سکدے ہیگے۔ ہیں؟ فوجی صاحب نے ناپ تول کے ایویں ٹائم رکھیا ہوندا۔ اللہ اکبر۔ لیکن اک میں گل سنا دینا حضرت جابر دے حوالے نال ہی، فیر اس توں بعد اجازت۔ قبلہ صاحب بیٹھے رہ گئے نیں۔ الحمدللہ۔ میں اک گل سنا دینا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نا حضرت جابر کسے غزوہ دے نال میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے گئے تے واپسی تے نا حضرت جابر دی سواری پچھے رہ گئی۔ اونٹ ہیگا سی، کمزور سی، بیمار سی، بڈھا سی، سواری پچھے رہ گئی۔ تے اللہ دا محبوب تے اوہ ہے نا، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ اوہ جیہڑا نبی اپنے غلاماں توں بے خبر ہووے، اوہ آقا نہیں ہے۔ بندہ مٹ جائے نہ آقا پہ تو بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ میرے آقا علیہ السلام سواری اگے لے کے گئے۔ میرے مسلمان بھائیو، جدوں سواری اگے لے کے گئے نیں، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے سجے ویکھیا، کھبے ویکھیا، صحابہ کرام دے اندر نظر کیہڑی دوڑائی ہے۔ لیکن میرے مسلمان بھائیو، حضرت جابر بن عبداللہ نے کیہڑے نظر نہیں آئے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے بلند آواز دے نال، اچی آواز دے نال صحابہ دے اندر اعلان کیہڑا کیتا ہے؟ میرا جابر کتھے ہیگا وے؟ حضرت جابر بن عبداللہ کیہڑا کتھے ہیگا وے؟ چند صحابہ نے کیہڑے بول کے عرض کردے نیں، اے مدینے دیا تاجدارا، حضرت جابر بن عبداللہ دی سواری کیہڑی بڑی کمزور ہیگی اے۔ اوہناں دا اونٹ اے کیہڑا بڈھا ہیگا اے، اوہناں دا اونٹ اے کیہڑا بیمار ہیگا اے۔ اے مدینے دیا تاجدارا، اوہدی سواری اے کیہڑی پچھے رہ گئی اے۔ ہن سننا میرے مسلمان بھائیو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ایہہ نہیں آکھیا، اے سواریاں نے کیہڑیاں آہستہ کر لو تاکہ جابر بن عبداللہ ساڈے نال کیہڑا مل جائے۔ ایہہ نہیں آکھیا میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اوہنوں بلا کے لے کے آؤ۔ ایہہ نہیں میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے آکھیا، بلکہ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ نوں آکھیا، اے صحابہ، تسی چلو، تسی چلو، میں آپ کیہڑا پتہ کر کے آؤنا واں۔ ہن میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اپنی سواری دا رخ کیہڑا موڑیا اے، کدھر رخ موڑیا اے؟ حضرت جابر بن عبداللہ ولے موڑیا اے، صحابی رسول ولے موڑیا اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام جدوں واپس آئے نیں، ویکھیا حضرت جابر بن عبداللہ دی سواری اے کیہڑی ہولی ہولی پئی چلدی اے، بڑی سلو پئی چلدی اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اے میرے پیارے غلام، کی گل اے؟ تیری سواری پچھے کیوں رہ گئی اے؟ عرض کردا، سوہنیا، تسی تے جاندے ہو، ایہہ میری سواری بڑی بڈھی ہیگی اے، ایہہ بیمار ہیگی اے، کمزور ہیگی اے، اس واسطے کیہڑی پچھے رہ گئی ہیگی اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام گلاں پیا کردا اے، لیکن مصطفیٰ کریم دے ہتھ دے اندر اک نکی جیہی چھڑی اے، اک نکی جیہی لکڑ اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اونٹ دی ماریا نہیں، کئی کہندے نیں ماریا، ماریا نہیں۔ چھڑی نوں لگایا اونٹ دی پوچھل نوں تے حضور نے فرمایا، او چل، چلدا کیوں نہیں؟ آئے ہائے، چل اوئے، چلدا کیوں نہیں؟ اونٹ دے اندر طاقت اے کیہڑی آ گئی اے، اونٹ دے اندر جوانی اے کیہڑی آ گئی اے۔ ہن او اونٹ اے کیہڑا ساریاں نوں اگے کراس کر کے اگے پیا لنگھدا اے، ساریاں سواریاں کیہڑیاں پچھے رہ جاندیاں نیں۔ اللہ اکبر۔ اج اسی گلاں کرنے آں، اگے کیوں گیا، پچھے کیوں گیا؟ لیکن میرے مسلمان بھائیو، حضرت جابر بن عبداللہ دی سواری اس واسطے اگے گئی، مصطفیٰ دی تھاپڑی آ گئی۔ اج لوکی گلاں کردے نیں، بابا خادم حسین لتاں توں تاں معذور ہیگا سی، ویل چیئر تے بہن والا ہیگا سی، ایہہ اینا کم کیویں کر گیا؟ میں آکھیا، جھلیا، تینوں پتہ ہی نہیں ہیگا، جیہدی پشت تے مصطفیٰ دی تھپکی آ جائے، ہیں؟ حضور دا ہتھ آ جائے، رب عزت دی قسم ہے، اوہ بھاویں نابینا ہووے تے بھاویں معذور ہووے، اللہ تعالیٰ اوہدے کولوں وی کم لے لیندا ہے۔ ہیں؟ فیر کیہو جیہا کم لیا؟ گلی گلی، نگر نگر دے اندر میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے سچے دین دے ہوکے لا دتے۔ اعلان کیہڑے ہو گئے نیں؟ ہر پاسے نعرہ کیہڑا لبیک دا کیہڑا بلند ہو گیا اے۔ حضرات ذی وقار، جدوں ساریاں سواریاں توں اگے لنگھ گیا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے اپنی سواری دوڑائی اے، دوڑا کے حضرت جابر بن عبداللہ دے برابر لے کے گئے نیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، او جابر، ایہہ تیری سواری دے اندر بڑی تیزی آ گئی اے، انج کر، اسی وی تیرے نال آں، سانوں وی اپنے نال ملا لے۔ ہتھ جوڑ کے عرض کردیاں، سوہنیا، تسی تے جاندے او، ایہہ ساریاں مہربانیاں تہاڈیاں تے ہے، میرا ایہدے وچ کی ہیگا اے؟ اللہ اکبر۔ حضرات ذی وقار، جدوں تھپکی آ جائے، اوہی اونٹ ہے کیہڑا، جدوں اگے اک صحرا دے اندر رکے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نماز واسطے، کھانے واسطے، آرام واسطے، حضور علیہ الصلوٰۃ والسلام نے پہلے اٹھ لیا تے پچھیا، ایہدی قیمت کنی ہے؟ حضرت جابر بن عبداللہ نے آکھیا، جی 6 یا 7 دینار مارکیٹ دے حساب نال ہووے گا۔ مصطفیٰ نے فرمایا، نہ اسی 6 تے نہ اسی 7، اسی 10 دینار دیواں گے۔ اسی کنے؟ 10 دینار کیہڑے دیواں گے۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام نے خریدیا، خرید کے فرمایا کہ ایہہ اونٹ ہے کیہڑا مدینے جا کے دے دیں، رقم ایتھے لے لے۔ حضرت بلال کول 10 دینار سن، میرے آقا نے حضرت جابر بن عبداللہ نوں اوہ رقم دلائی۔ جدوں مل گئی رقم، حضور جدوں مدینہ پاک پہنچے نا، تے جابر بن عبداللہ نے اونٹ نوں نہلایا، سوہنی نکیل نویں لے کے اوہدے پائی، پا کے، کیوں؟ اوہنے آکھیا کہ میں پوری زندگی اتنی اپنی اونٹ دی خدمت نہیں کیتی جنی اج خدمت پیا کرنا۔ پچھیا کیوں؟ فرمایا کہ اج ایہہ اونٹ مصطفیٰ دی بارگاہ وچ پیش کرنا ہے۔ حضرت جابر بن عبداللہ لے کے گئے، حضور آہ تہاڈی امانت ہے۔ میرے آقا علیہ السلام نے امانت پکڑی۔ حضرت جابر بن عبداللہ جدوں واپس آئے، بازار دے اک نکر تے گئے نیں، میرے کریم آقا نے پچھوں آواز ماری، فرمایا، جابر مڑ کے آ۔ جابر مڑ کے آیا۔ حضور نے فرمایا، اوہ بندہ جے تحفہ دیوے تے تحفہ لوے تے کی ہوندا اے؟ سوہنیا، محبتاں ودھدیاں نیں، پیار ودھدا اے۔ میرے آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا، اسی 10 دینار دے نال تیرے کولوں خریدیا سی، اج محمد تینوں تحفہ کیہڑا پیش پیا کردا اے۔ حضرات، زندگیاں ختم ہوئی، قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا، یا سیدی یا رسول اللہ۔ اللہ تعالیٰ تہاڈی اور میری حاضری اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ اللہ تعالیٰ اس گھر تے اپنی رحمت خاص نزول فرمائے۔ آمین۔ وما علینا۔